کم کرنا بڑا اوکھا اے۔ بہوں تھکیا کھلا اج تاں۔ لک ترٹا کھلا اے۔ گوہیا میل میل تے۔ او لال خان دا حال حوال لویے۔ او لال خان۔ ہاں جی، کیہڑا اے؟ آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لال خان، کیا حال اے؟ ٹھیک ٹھاک۔ ہور سنا، خیر اے؟ طبیعت ٹھیک اے؟ شکر اے، شکر اے۔ کم شم دی سنا۔ کم شم۔ کاروبار صحیح جا رہیا؟ کی کر رہے اج کل؟ تے کوئی حال حوال نہیں دتا بڑے دناں بعد۔ میں تاں آیا، میں کہیا حال حوال لے آواں بیلی دا۔ توں چکر کے لا لینا، ہن کتے پھس گیا لگدا، مصروف ہو گیا کتے۔ کاروبار ہی اللہ تعالیٰ سارا کچھ دتا ہے جی۔ ہاں، ہاں۔ تے اللہ دا بڑا دتا، میں بنا بیٹھا ڈنگراں دا مطلب پھانا۔ بڑی گل، میں وی نظر ماردا آیا، ڈنگر شنگر ماشاءاللہ۔ ہاں، فارم بنا بیٹھا تے آ ساری پھوسی میں میل میل تے تنگ ہویا کھلا۔ اچھا۔ کدی ایں جا لک دیا، ہن کم نہیں ساتھ دیندا تے ہن میں ہاں جیہڑا نا تھکیا پیا۔ ہاں، ہاں۔ بھی ایتھے جیہڑا نا تیرا میرا ملا اللہ تعالیٰ کراونا، بھی گل اے، میرے کولوں ہن کم نہیں ہوندا، مینوں توں ٹردا پھردا بندہ ہے، آخر اگاں پچھے جاندا رہنا ہے۔ جی، جی۔ ترائے مینوں نوکر لبھ دے، نوکر ترائے۔ نوکر تاں لبھ دینے آں، کوئی رولا ہی نہیں۔ نوکر بندے بڑے آمدے جاندے نیں، بے روزگاری ملک چ ہوئی کھلی اے۔ تے چلو تیرے ہتھوں کسے روزی لبھ جاوے، فائدہ ہو جاسی کسے دا۔ انجے، انجے، انجے۔ ہیں؟ اک تاں نوکر ہوون غریب گھر دے، ہاں، ہاں۔ رجے پجے نہ ہوون، جیہڑیاں نوں روزی کماون دی فکر ہی نہ ہووے۔ صحیح، بالکل صحیح۔ تے بندے مینوں لبھ دے، اک مینوں چاہیدا ہے جی چوائی والا۔ ہاں۔ اک مینوں چاہیدا ہے جی صفائی والا۔ ٹھیک ہے۔ تے دوآ بندہ تریا جیہڑا مینوں چاہیدا ہے، او اگوں جیہڑا بوہے تے کھلا وے گا۔ ایتھے چوریاں شوریاں بڑیاں ہوندیاں نیں، اس وجہ توں مڑ بندہ جیہڑا نا جتھے میں ودا رہواں تے کھلا وے تے ٹک تے بندہ۔ نہیں، گارڈ تاں واقعی ایتھے لوڑ ہے، جتنا سسٹم توں رکھی کھلا ہے نا، تینوں گارڈ تاں ضروری چاہیدا ہے۔ ضروری۔ صفائی والا ظاہر ہے لما سسٹم، بندے تینوں میں لبھ دیساں۔ جی ہاں۔ تے بندے غریب گھراں دے نہیں پئی ہے۔ تے اللہ کرسی ٹکسن تے میری گارنٹی ہے، بندے کداں ہی پریشان نہ لے بندیاں دی۔ میں آنا روٹیاں جتنیاں مرضی کھاون۔ ہاں۔ جیہڑی شے مرضی کھاون، ساگ کھاون، کھیریاں کھاون، دودھ پیون، پر کم کرے نیت نال۔ نہیں، پریشان نہ لے، بندے میں تینوں چنگے لبھ دیساں، جیہڑے کم کرن والے ہی ہوسن تے جیہڑے بیچارے مجبور ہن۔ تے مجبور بندہ ہی کم کردا ہے، جیہڑا سکھی اس کیا کم کرنا ہے۔ جی ہاں۔ تینوں چنگے بندے ترے لبھ دیساں کم والے، پریشان نہ لے۔ اچھا جی، او ساجد آ، ساجد ہورا میں، بچڑا ہورا بھائی تیا، شاباش۔ ایں کر۔ تیرا چاچا آیا بیٹھا ہے، اس تے کوئی چاہ دی گھوٹی بنوا تے لایا، چھیتی جا۔ ٹھیک ہو گیا۔ ہور سنا؟ بس شکر اللہ دا۔ بس ایہہ کم میرا ذمے ہو گیا، انہیں بھلنا نہیں نے، میرے کول کم نہیں ہوندا، ایمان نال لیاریاں چو چو دے آئے گوٹ گئے۔ ہاں۔ آئے ویہدا پیا انگلی، ہائے، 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 جیہڑیاں لتھیاں پئیاں۔ مجھی چو چو تے۔ چھوہر جیہڑے نے میرے، اللہ زندگی کرنے، ہک گیا بیٹھا ہے باہرلے ملک، کویت۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ دوآ میرا پتر گیا بیٹھا ملائیشیا۔ اس آکھیا، بابا پیسے the tension نہیں لونی تے کم جیہڑے ہوندے نیں کر۔ میں ہن فارم بنائی بیٹھا تے گل اے، مینوں توں جیہڑا نا اے کم ضرور میرا کر۔ توں بے فکر ہو جا، تے فارم دی وی لوڑ ہے ایتھے علاقے نوں، وسیب نوں۔ چلو دودھ شودھ پورا آندا رہسی۔ دوآ تیرا ویہلا بندہ بڈھا بیکار ہو جائے بابا نا، او ویہلا ہو جاوے تے او اصلوں مک جاندا ای۔ جی ہاں۔ توں چنگا کیتا، آپدی رونق لائی بیٹھا ہے۔ ہاں جی۔ تے بہترین بانا شانا بنائی بیٹھا ہے تے بڑی گل ہے تے مینوں تے بڑی خوشی ہوئی ہے۔ ایمان نال پرانے سجن ملن تے پرانے سجن اگاں نکل جاون تے چس ای ہور ہے۔ جی ہاں۔ چاہ دی پیالی پچھ بیٹھا ہے نا۔ ہائے ہائے۔ چنگے سجن ہوون، چنگے دوست اگاں کدے نکل جاون، چلو چاہ پانی تے پچھ باندے نے۔ میرا شروع توں ایہو نظریہ ہے، میں آنا کہ جیہڑا بھرا بوہے تے آوے، چاہ پانی پی تے جاوے۔ بڑی گل۔ کم میرا چلدا رہوے، انج ڈنگر ڈھور توں شروع توں دادے پڑدادے رکھے۔ ہن مڑا سائیں جیہڑا ایہو رکھدے پئے آں۔ اے میرا کم جیہڑا نا، اے ضرور کر۔ یار بندے تینوں میں پہنچا دیساں، پریشان نہ لے۔ بس ٹھیک ہے۔ بالکل بے فکر ہو جا۔ اللہ خیر کرے۔ ہاں، اے چاہ جیہڑی ہے نا، اے پیو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چاہ۔ میں آ جیہڑے پیتی ہے نا، میں تاں نہیں ہن دوبارہ پیندا پیا چاہ۔ نہیں، نہیں، کوئی نہیں، مڑ ماشاءاللہ دودھ تاں خالص سی، تے دودھ جو ہن سمندر وچ بیٹھا دودھ دے۔ بس۔ تے چاہ چس کرائی سی۔ آ ویکھیا ای، کیویں دی چاہ ہے؟ میں آنا جی، خالص دودھ دے وری تے باہر پنڈاں تھاواں تے لوک خالص چیزاں، خالص تھائیں لبھدیاں۔ تے 2 کلو دودھ سانوں دے چھڈیا کر۔ دودھ تینوں آہدا پیاں بھئی چوون والا بندہ آپاں نوں لبھ جاوے۔ ہاں۔ تے دودھ آپاں جیہڑا توں 2 کلو دی بجائے 4 کلو لیندا رہویں۔ میں تاں سارا چوون دی آ تنگی دی وجہ توں نہ کوئی پھلاں نوں پیوائی جانا، پھل ہی ہن ماشاءاللہ اگے نال ترکڑے۔ مڑ۔ مینوں اجازت دے۔ ہاں، ہن میں چلنا، کم تیرا ہو جاسی، پریشان نہ ہو۔ کم میرا جیہڑا نا چیتا رکھیں، اجو اج مینوں بندے جیہڑا نا بے فکر، بے فکر ہو جا بھرا، چھڈیا، حکم ہو گیا، کم تیرا ہو گیا، بے فکر ہو جا۔ مہربانی۔ بے فکر ہو جا۔ چنگا، اللہ حافظ مڑا، ہاں؟ اللہ حافظ۔ ہاں، کیا حال ہے گامیا؟ او نکے دا توں آکھیا ہئی کہ نہیں، اوہنوں لوا چھڈ تے اوہنوں گھل چا میرے ول۔ میں جاونا تے اوہنوں لوا دینے آں کم کدائیں، گھل دے اوہنوں میرے ول، گھل دے۔ ہاں، ہاں۔ بس گھل دے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ پریشان نہ ہو، کم سوکھا جیہا۔ ہاں، ٹھیک، ٹھیک، اللہ۔ السلام علیکم۔ بھائیا، کیا حال ہے؟ ہور طبیعت شبیعت ٹھیک رہندی ہے؟ اچھا، اچھا۔ او توں آکھیا ہئی بال دا، تے او بال نوں گھل دے۔ تے اوہنوں کدائیں سیٹ کرائینے آں، بندے کوئی لایا ذمے تے چلو کم شم کرسی، کم ایڈا اوکھا کوئی نہیں۔ ہاں، ہاں۔ توں گھل دے اج، گھل دے، میں کرا دینا اوہنوں، کرا دینے، سیٹ کرا دینے بندے نوں۔ ہاں، تہاڈا نکا چھوہر پتہ ہے مینوں۔ بس گھل دیو۔ ٹھیک، ٹھیک ہے جی، اللہ حافظ۔ ربی تیری کال آ گئی بھائیا، میں تینوں کروں ہاں کال۔ تے او نکے نوں گھل چا ہوراں۔ او جے نکے دا آکھیا ای توں، بندے کلا آکھیا ای، کوئی بندے چاہیدے نے اوہنوں۔ تے کروا دینے آپاں کم۔ نہیں، نہیں، انشاءاللہ کوئی بے فکر ہو جا۔ ہولا جیہا کم ہے تے تنخواہ وی صحیح دیسی بندہ او۔ ہاں، بے فکر ہو جا، بے فکر ہو جا۔ اچھا پتر، گل سنو، تہاڈے پیو مینوں نا بڑے دیہاں the phone کردے پئے، چھوہر ساڈے لٹ ودن، کم نہیں کردے۔ تے میں ہن بڑا اوکھا، مینوں اک بندے فون کیتا تے کم ہے بڑا سوہنا جیہا تے ستھرا کم کرنا، صاف ستھرا، مینوں اولامہ نہ آوے۔ تے تنخواہ تہاڈی ٹھیک لگسی، کم روٹی پانی تہانوں دیسی، تے کم نیت نال کرنا ہے۔ کرسو نیت نال نا؟ ہاں، چلو اب تہانوں میں لے چلنا اوتھے۔ تے اوتھے کم نیت نال کریا، مینوں کوئی اولامہ نہ آوے۔ لال خان، کی حال ہے؟ لال خان بیٹھا ہے؟ لگا آ جا اندر، آ جا اندر، بیٹھا۔ لال خان، کیا حال ہے؟ ہور بھائیا، خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہے، تے اے کیہ باہر نال لائی ودا ایں؟ اے بھائیا، بھل گیا، توں ذمے لایا اے کم، بندے ترے چاہیدے نے مینوں، میں تے بندے لئی وداں۔ آہا، شاباش ای، شاباش ای، ماشاءاللہ۔ آ بندے ترے؟ اے ترے بندے نیں۔ اے بندے ویکھ لے۔ بندیاں نوں ایہہ تاں کر، ایتھے آؤ، یار، ایتھے آؤ۔ ایتھے آؤ، ایتھے کھلوو نا، منہ تاں وکھا بندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بندے تاں چنگے بھلے لائے آندے نیں۔ نہیں، نہیں، بندے کاریگر نے، جسم نہ ویکھ، چست چلاک نے، نظر ہی آندے پئے جیویں تے کوئی بندے نہیں، کوئی مشیناں نے۔ انشاءاللہ کماں نوں پیسے مینوں لگدا ہے۔ میں نا دھک بندے، ٹھیک ہے۔ شاباش ای، توں بندے مینوں لبھ دتے، میں نال کم لا لینا سی میں۔ ٹھیک ہو گیا، انہاں نوں روٹی پانی چنگا دیویں۔ پچھوں چنگے پلے سنبھیو لائے تے آیا، نظر ہی آندے پئے مینوں۔ بے فکر ہو جا، ٹھیک ہے مڑ۔ ٹینشن لائے، بڑی تیری مہربانی۔ اللہ حافظ۔ گل انج ہے میرے بھراواں ہوراں، میں لیندا پیا کم ذمے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، آئے تے کوئی پنجے وقت دا نمازی لایا آندا ہی نہیں۔ ہاں جی۔ آئے برکتاں پمسن، ہن ویکھیں توں۔ ایں کرو، گل سن میری۔ دامنی دے منہ والے، آئے جیہڑا نا، آئے پھٹ تے تو مال دا بھانا۔ گیٹ دے اگوں کھلوونا ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، آئے پھٹ۔ اے اتھے چوریاں بڑیاں ہوندیاں تے قابو ہو تے کھلوونا اتھے۔ نہیں، نہیں، کوئی لوڑ۔ او را بھائی، توں او را۔ توں او را، توں آ اینوں رامن دے مولوی نوں۔ او را مولوی آ۔ شودا، چوکھے بال ہے نی۔ شکل توں تے لگدے کہ 25، 30 بال، اے جیہڑی دندالی ویہندا پیا۔ ٹھیک۔ ایہدے نال توں تلوں صفائیاں کرنیاں۔ ٹھیک ہے، کر دیواں گے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ کیا بات۔ تے تیرا کم ہے بھائی، بالٹی آمدی پئی ہے، توں مجھیں چوونیاں نیں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ تہاڈے ذمے لگ گئیاں۔ ٹھیک۔ آؤ، تہانوں ہن میں کھلواواں جگہ تے، آ جاؤ۔ چلو۔ آ جاؤ۔ یا نیک تے ویکھے نا، نہیں چمنی دا منہ ہووے۔ اگے توں اورا اے، توں اورا، اے سکیا، اورا۔ گل سن میری۔ ہاں۔ ماشاءاللہ۔ اے جیہڑا نا، اک گل سن لا، خبردار ہو تے نہ بنائیں۔ تابعدار۔ او نہ مت تینوں نیندر آ جاوے۔ نہ، نہ۔ تے اے قابو ہو تے کھلونے تے چوریاں بڑیاں ہوندی نے، میں جیک نہ ہو پر ہووے۔ نہیں، نہیں، کوئی نہ۔ اگا بھائی، مولوی، قبولا۔ ٹھیک۔ توں اے میری گل سن۔ اچھا۔ اور ہاں، ویہندا پیا صفائی مجھی دے تلوں، اے آ وے، آ صفائی۔ آ وے۔ اک منٹ کھلو، چل بڑا کوئی کاہلا مینوں لگنا، پچھوں لگدا 6 مہینے ویہلا رہیا جیہڑا ہلکا ہو تے کام نوں پیا پمنا۔ اے، توں بڑا گھابر جاسیں، کماں توں تھک جاسیں، اے میل چنگی طرح جیہڑا نا میلنیاں نہیں۔ میں آواں تے صفائیاں ہی ہوئیاں پئیاں، جیویں تہاڈا منہ چمکیا پیا ہے۔ ہاں جی۔ اگا اے، اگا۔ نوچی بکری آ۔ ایں کر۔ بھانڈا اتھوں میں چائی آمنا، مجھ چومنی اے۔ ٹھیک ہے۔ تے مجھیں سنت نال چومنی اے، نہیں تے پھلاں نوں دودھ لیاونا بے مرے نہ۔ ٹھیک ہے۔ شاباش۔ میں ہن بالٹی چاون جاندا پیا۔ قابو ہو کھلویا، کماں دی دس کر دیا۔ ہاں جی۔ روٹیاں تہانوں میں دیساں چنگیاں۔ مزدور تساں اگے ہی پلے ہوئے لگدے نے، ماشاءاللہ، شکلوں تے ہی لگدے نے، جیویں اس آکھیا، کدے 6-6 مہینے دے روزے رکھے ہوئے نے۔ بھائی، کماں توں ہے تے بڑا کم ہو گیا۔ نوکر لا، اے پکڑ لا گاگر۔ ماری تے چوونیاں مجھیں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ تے قابو کھلا ہے نا؟ تکڑا رہویں۔ تے اے کم بڑا اوکھا ہے، سانوں پھسا تے ہم وگ۔ اے آ تاں چھڑا ہی نہیں۔ اوئے ہائے، مجھیں کدے گئیاں؟ آمنی آٹے والی چھانی نہیں آ، کدے گئیاں مجھیں، کدے نا؟ توں مینوں جتھے کھلوا گیا، میں تاں اتھے ہی کھلا پیا، ہک مجھ کھلی جائیں دے کول کھلوا۔ اوئے، کھلوانا چاہیے دیا، جیویں میلے تے کماندی باہر لیا کھلے تے کھوتے کھانیاں بلائیں، شکل ویکھ توں۔ او مجھیں کے کھلوا تے گیا گگلو آ، او دوئیاں کدے نیں مجھیں؟ مینوں ہک دا نہ آکھیا، میں تھئی نہیں کھلا پیا جتھے توں کھلوا گیا۔ کیا تھی تہاڈیاں رڑیاں نکل گئی، او جے نوکر توں مینوں لائے دتے، اج میری رڑی کڈھا چھڈی۔ او صفائی مال دی۔ ایہا کیتی ہے جی۔ کیہڑی کیتی ہے صفائی؟ اوئے ہاں، او دیا بیلچے دے منہ والیا۔ ایہو جے نوکراں نوں بندہ ہوتا ہے کہ آئی تے بچھائے تے کتے تندور گدے وچ نوکر لائے۔ میں تاں ایہا ہی کیتی۔ اوئے صفائی کیتی ہے تے باقی جیہڑی آ ساری کوہیڑ پئی ہے، کیا ویلی؟ ایہا ہکا ڈھیری کیتی۔ اوئے حال اوئے، مینوں کوئی انٹیلیجنٹ لائے دتے سوئے سے مینوں نوکر، او میں مر جاواں، کیہڑے پاسے جاواں؟ او نوکرا، ایدے ویکھ، نوکر دا منہ ویکھ، اللہ معافی دیوے، جیویں اس آکھیا، او 1.5 منا سپ ہوندا جیہڑا میلے تے وکھائیندے نے۔ میں کیا کراں، ایہو جے نوکراں نوں نہ لائے دتا، ہن اگلے دا پتہ کیتی ہاں، مال چویا کہ نہیں۔ او دو چویا ہی؟ او بھایا، کدے چوئیاں تے نہیں، مجھیں ملیاں ہی نہیں۔ اوئے حال اوئے جیہڑا دو توں چوئی کھڑا ہے، اوئے تے کسے میں آپ ہی نہیں چویا۔ او دیا بیلچیاں، او دیا کدے میرے نک تے لڑ گئے نے، اللہ معافی دے، میں سزائیں کٹ کٹ تے آئے نے جی، میں روٹیاں توں بھکھے، تہاڈے کول کئی شے چوی منی، میرے گل چ گھتے نے۔ میری ساریاں رڑیاں کٹا دتی تے کم چور مزدور مینوں ڈھئی گئے۔ اس ملک دے وچ انجے کم چور مزدور رہے، اے ملک نہیں ترقی کریندا ہی نہیں۔ میں تینوں دس دیاں، مزدوریاں دے وچ آئے ویکھو بھئی، ہک ماچ تلو۔ اوئے حال ہویا، جیہڑا دو چوئے چاہ تے اوہدے وچ ہی گوہے سٹی کھلا ہے۔ او دیا وے، او نمونے آ، او نمونے آ۔ منہ ویکھ کیویں لومبڑی کھلی ہوندی پہاڑ تے چڑھ تے۔ ہاں، او گلا لڑ دے منہ والے آ۔ او راو، وڈا کم ہے، اترے جنے راو نہ کریو راو۔ او راو۔ چبلا جئیاں بے وقوف جئے نہ ہوندے تے ایدے ویکھ۔ جیویں کرائے دے بدمعاش۔ آئے، آئے، آئے۔ شکلاں ویکھ انہاں دیاں۔ جیویں کوئی میرال نکلے کھلن وچوں، اوئے ہوئے، حال اوئے۔ میرا خیال ہے تساں بھائیا ساری جیہڑی زندگی کٹی نا پچھلے 15، کتنے کتنے سال عمر، شکلاں توں تاں لگدی آئی جیویں کوئی 95 سال دا۔ 95 سال۔ ہائے، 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 ہائے۔ اوئے میرے کدے متھے لگ گئے نے کی؟ اوئے حال اوئے۔ تساں کم نہیں کرنے۔ تے مینوں اے دسو، مالک دا نقصان، کم چور، اس ملک دے وچ کم چور ہوئے، نہ فیکٹریاں چلن، نہ اتھے کوئی اس آکھیا جیہڑے فارم چلن مال دے، نہ زمینداراں دے جیہڑے نوکر انج کریندے رہے تے زمیندار ہی لسی چ بہہ جاسن، تے تساں جیہڑے تسی کائی شے تانوں نہیں لبھنی۔ اوہی روندا رہسی، تسیں روندے رہسو۔ تے میں تانوں اے مہربانی آنا، جتھے ہی کم کرو، اے آئے ویکھو، کم چوری نہ کرو، نیت دے کم کرو، مالک دا دل خوش ہووے، تانوں تنخواہیں دیوے، تے میرا ایہو تہاڈے اگے منت ہی نے۔